آپ بچپنے دے اندر سن، بچپنے دی حالت جدوں ماں دا دودھ پیندے سن تے آپ دی والدہ محترمہ دے کول مائیاں بیبیاں نے اپنے بچیاں نو لے آنا کہ بی بی جی دم کرو، بچہ دودھ نہیں پیندا، تو خواجہ اجمیری نے ماں دی گود اشارہ کرنا اپنی اما جی نو کہ اس بچے نو اپنا دودھ پلاؤ، تے دودھ پیندے خواجہ اجمیری دے اشارے تے ماں جی نے اس بچے نو دودھ پلانا تے انہیں دودھ پی لینا، تے پھر خواجہ اجمیری نے ماں دی گود خوش ہونا کہ مینو اللہ سونے نے یہ شرف بخشیا ہے کہ میرے حصے دے دودھ نال اللہ دے مخلوق دی خدمت پئی ہوندی ہے۔ بچپنے دے اندر آپ دا عالم سی، 4 سال دی تقریباً عمر مبارک ہوئی تو آپ اپنے ہم عمر بچیاں نو بلا کے تے نال کھانا کھواندے سن، اس واسطے کہ اللہ دے فقیر لوگ جڑے نے وہ اللہ دی مخلوق نو کھانا کھوا کے انہاں دی خدمت کر کے تے خوشی محسوس کردے نے۔ تے خواجہ اجمیری 4 سالاں دی عمر وچ کھانا کھواندے سن، نال بٹھا کے اپنے بیلیاں نو بچیاں نو چھوٹے چھوٹیاں نو تے خدمت کرنی، اور پھر آپ نے علم مبارک حاصل کیتا، نبی پاک سرکار دی شریعت مطہرہ دا علم، کیونکہ اس تو بغیر ولایت نصیب نہیں ہوندی۔ تو غور کرو ذرا، میرے پاک خواجہ اجمیری غریب نواز علم دین حاصل کیتا، تقریباً 14 سال 15 سال دی عمر دے اندر والد صاحب گرامی رحمت اللہ علیہ آپ بچپنے دے اندر سن